دینے۔ لو جی، ایہہ حلوہ اے تے گاجراں دا حلوہ تے وچ پایا ایہدے آہ چٹا چٹا جیہڑا اے نا۔ ایہہ حلوہ تے ایتھے مولویاں دا جلوہ اے۔ ایہہ کنج کرنا سٹارٹ؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی جناب اپنے سنگیاں دے نال اج، ٹھیک اے نا؟ آہ ماشاءاللہ کیسا نظام سوہنا اے۔ چلو فیر ٹھیک اے۔ تے گل انج اے کہ اج اک دوست نے جناب سانوں دعوت کیتی اے تے اج اسیں دعوت تے آئے آں تے ویکھنے آں کی ساڈی سیوا سوتر کردے نیں تے کس طرح سانوں ملدے نیں۔ تسیں ساڈے نال نال رہنا اے، ٹھیک اے جی؟ تے انشاءاللہ، انشاءاللہ بفضل زندگی تہانوں سوہنا ستھرا ولاگ بنا کے دیواں گے۔ لو جی، اوہ جاندے نیں باؤ ہوری، اوہ جاندے نیں باؤ ہوری جناب، تے ایہہ جناب اپنے انجم صاحب۔ انجم صاحب، سناؤ فیر، طبیعت صحت کیسی اے؟ الحمدللہ جی، الحمدللہ۔ تے تہاڈی محبت اے ساڈے نال۔ اللہ تہانوں خوش رکھے۔ سدا رہندی اے۔ آمین۔ تے رہے۔ آمین۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے سانوں۔ محبت پوری کریا کرو، ٹھیک اے؟ انشاءاللہ۔ چلیے اندر میرج ہال جناب، نالے لنگر چکیے، تہاڈے نال کریے شیئر تے مزہ آنا بڑا اج دے ولاگ دے وچ۔ انشاءاللہ، انشاءاللہ جی، انشاءاللہ۔ جناب، ساڈے ہی انتظار ہی ہے نا بھائی، امتیاز بھائی۔ بالکل جناب، بالکل، بالکل۔ انتظار ہی۔ بالکل ہے جی۔ کھانا جناب سٹارٹ ہویا۔ بالکل ہے جی گل اے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کیا بات اے۔ سٹارٹر سٹوٹر کوئی نہیں، سدھا ہی کم اے، ہیں؟ سٹارٹر سٹوٹر کوئی نہیں۔ یار، ایہہ نا اپڈیٹ نہیں کر سکدا۔ واہ بھئی واہ، چمکاں ماردیاں نیں لائٹاں جی۔ سوہنا ہو گیا نا کم۔ نہیں، اوہ کوئی گرمی چ ہویا، سو ہن تسیں سردی چ آؤ، اینا کرے۔ گرمی چ ایہہ کہ بھیڑا حال سی، پکھے چلن ڈئے سن، اوہ ہوا نہیں سی دیندے۔ لیا۔ مینوں وی واٹس ایپ کرنی اے۔ کوشش کر یار، واٹس ایپ نہیں کرنی تہانوں، ویڈیو تسیں دیکھنی اے یوٹیوب تے جا کے۔ یار، میں تے پچھلیاں وی نہیں دیکھیاں، میرے چینل دا ناں کی اے؟ عظیم انجم راجپوت۔ عظیم انجم راجپوت۔ سبسکرائب وی کر دیو۔ بس جے سانوں ویکھدے رہنا تے ایہہ چینل ویکھدے رہیا کرو، اسیں اکٹھے ہی اگے پچھے جائی دا کتے۔ امتیاز، واٹس ایپ کرنی اے میرے نمبر تے۔ اچھا جی، کر دینے آں۔ میں ہولا ہو گیا نا، میں کہندا بھارا ہو گیا۔ اگے زیادہ سی، جرسی پائی، جرسی پائی دی تاں لگن ڈیا۔ ایدھر نوں ہو گیا نا، ایدھر نوں۔ یار، ذرا روٹی کھا لو۔ اوہ بھائیاں نوں ملے ہو نال۔ بولے، اوہ دو اکٹھے بیٹھے نیں۔ دونوں بھائیاں دی ہوئی اے۔ اوہ دونوں اکٹھے بیٹھے نیں۔ ہاں جی، انجم صاحب، ایہہ کی چیز آئی اے جی؟ کٹا، کٹا۔ واہ بھئی واہ۔ کٹا آیا جی جناب، تے ایہہ نان جے، ایہہ جناب سلاد جے، فریش سلاد، گرین، چاول، پلاؤ۔ تے نال ساڈا پینڈوآں دا مال، بوتلاں وی۔ ایہہ لو۔ شروع کرو یار، پھڑو۔ امتیاز صاحب۔ پاؤ، پاؤ جی سالن۔ پاؤ، پاؤ سالن پاؤ۔ میرا کوئی نہیں ہو گیا۔ کھانا اپنا کیتا اے؟ تے عظیم ہونے۔ ایہہ پھڑو۔ لو جی، میرے اگے وی کھانا آ گیا، ماشاءاللہ موٹا گوشت بنیا اے۔ تے ایہہ تے اوہناں نے ڈنگر اپنے گھر دا ای موج لایا، مینوں لگدا جیویں۔ ہاں، لگدا گھر دا ای۔ چھوٹی بوٹی اے، ہیں؟ گھر دا ای ڈنگر لیا جی۔ تے ساڈے جیہڑے دوست نے دعوت کیتی آ، اوہ اے جناب ساڈے میزبان تے اسیں ایہناں دے مہربان، مہربان ای اسیں۔ جناب، ہن تسیں ساڈے نال نال رہنا تے اسیں لئی اے روٹی کھا۔ کھا گئی جے کھا لئی، سمجھو ایہہ 2 منٹ دی گل اے، تے ہن 2 منٹ چھٹی دیو، ٹھیک اے۔ الحمدللہ سارے دوست کھانا کھا رہے نیں۔ لو جی، فیر میرے کول وی نان آ گیا تے ہن کھائیے بسم اللہ پڑھ کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پڑھو بسم اللہ۔ ہاں جی، ہاں جی۔ لو بئی سجنو، میں تے کھلا ای گوشت کھادا، تگڑا کر کے کم کردا، پرانیاں کسراں کڈھ دتیاں نیں، ٹھیک اے نا؟ تے بھائی تہانوں وی پتہ ساڈے پنجاب the culture اے، ولیمہ کھانا ہوئے تے پہلاں ای بندہ بولیاں شولیاں کھا لیندا، پھکی شکی کھا لیندا، انج ای اے نا؟ تے میں کھا کھو کے آیا۔ الحمدللہ گوشت وی چکیا، لونے چول وی چکے نیں، ٹھیک اے، نان وی چکے نیں۔ چکن دا مطلب کی کہ کھادے نیں، ٹھیک اے نا؟ ہن میں بھلا کی کھانا اے؟ ایہہ جناب، بوتل پیواں گا جی بعد چ، مولوی بوتل نئیں پیندے ہوندے، گھٹ پیندے نیں۔ لو جی، ایہہ حلوہ اے تے گاجراں دا حلوہ تے وچ پایا ایہدے آہ چٹا چٹا جیہڑا اے نا۔ ایہہ حلوہ اے تے ایتھے مولویاں دا جلوہ اے۔ ایہہ حلوہ اے تے ایتھے مولویاں دا جلوہ اے، ٹھیک اے نا؟ تسیں ساڈے جلوے دے نال نال رہنا اے۔ تے لو جی، ایہہ بندہ مولویاں دی صحبت اختیار کر گیا۔ کھاؤ جی کھاؤ۔ ساڈے لاگے بہہ کے تے کیا بات اے جی، مٹھی چیز تے فیر کمال اے۔ تے رسول دی سنت کر کے کھا کھو جاؤ، جیہڑی ہوئے گی ویکھی جائے گی۔ لیاؤ جی، بسم اللہ۔ پورا ای ڈونگھا کھانا ہن حلوے دا۔ او نئیں جی نئیں، ڈونگھا نئیں کھانا، گوشت بہتا کھادا، ہن تھوڑا کھاواں گے، انج وی کھاواں گے ضرور۔ لو بھئی ویورز، ایہہ ہن ساڈے کول پلیٹ میری تے ایہہ میرا چمچ، تے ہن نا منہ مٹھا کرنا اے، مٹھا کھانا، مٹھا کھانا میرے رسول دی سنت، تے میں سمجھنا اینا ای بڑا۔ نئیں نئیں، بس ٹھیک۔ پانی دی بوتل ایہہ ساڈے لیا۔ لو جی، چائے وی آ گئی۔ واہ، کمال چائے اے، کمال چائے دے توں ڈھکن چکی اے۔ آہا ہا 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 ہا۔ ملائی چائے، ایہہ وی پینی اے۔ تے میں سمجھنا ہن چاہ شاہ مینوں پین دیو، ٹھیک اے نا؟ تے باقی گلاں ایہہ نیں، چینل نوں کر لو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دبانا، دوستاں نال شیئر کرنا۔ انشاءاللہ، انشاءاللہ اگلے ولاگ چ امتیاز علی سنگی دے ساتھی تے اوہدے معاملات فیر شیئر کراں گے۔ ٹھیک اے جی، اونی دیر تک اپنے میزبان تے اپنے پیارے امتیاز علی سنگی نوں اجازت، اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھنا، ساڈے حق چ دعا کرنی اے۔ تے میں ہن پینا چائے، انشاءاللہ فیر ملاقات ہوسی۔